سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ محبت صحابہ دی ایک کنجی نے اور بغض صحابہ دی بھی ایک کنجی نے. امیر معاویہ سرکار نال محبت رکھے گا تے باقی صحابہ دی محبت دا دروازہ بھی کھل جاوے گا. جندے دل وچ بغض حضرت امیر معاویہ دے بارے آنا ہے انہیں باقی صحابہ کرام دے بارے بھی بغض رکھنا شروع کر دینا ہے. میرے سامنے کتاب شذرات الذہب فی اخبار من ذہب امام ابو الفلاح عبد الحی بن عماد حنبلی رضی اللہ تعالی عنہ جنہ دی وفات سن 1099 ہجری نو ہوئی ہے. آپ اس کتاب دے سن 60 دے واقعہ وچ فرماندے نے وَهُوَ الْمِيزَانُ فِي حُبِّ الصَّحَابَةِ وَمِفْتَاحُ الصَّحَابَةِ. حضرت امیر معاویہ صحابہ دی محبت دے اندر تکڑی نے کنڈا نے. صحابہ کرام دی محبت تولنی ہوئے کسے بندے نو کنا ہے تے حضرت امیر معاویہ دی محبت نو تولیا جاوے گا. امیر معاویہ دے پیار نال تولیا جائے گا. جے وہ پیار اس دا جنہ زیادہ امیر معاویہ نال ہوئے گا اونا ایک پیار زیادہ حضور دے باقی صحابہ نال ہوئے گا. اور جنہ اندے وچ کمی ہوندی جاوے گی اونا ایک دوسرے صحابہ دے پیار دی بھی کمی ہوندی جائے گی.